رکھے لگا ونیا محمد پاک دی عدالت دے اندر اللہ دے نبی دی دربار رسالت جوان کے چھوٹی جی درخواست جمع کرا دے ویا حضرت علی نو جنے ویلے 11 مشورہ دیتا ایو جے مشورے سجن دے دے توجہ کیتی کرو جملیاں تے توجہ کیتی کرو اے بڑے دور تک بندے نو لے ویندے اے مشورے سجن دے دین جنہاں دے دل وچ دشمنی ہوے ایو جیاں خیر دیاں گلاں نہیں دسیندے ہوندے ایو جے خیر دی مشاورہ دی محفل نہیں لیندے ہوندے علی ساڈا پھرائے سانو اپنی جان تو زیادہ عزیز تے پیارا لگدا ہے ساڈا دل آندا ہے کہ فاطمہ دلہن ہوے علی دلہا ہوے ساڈا دل آندا ہے علی داماد ہوے محمد نبی سسر ہوے اے رشتے بھی ہون نسبتاں بھی ہون تے تعلق بھی ہون ایو جے تعلق دے سنگم بھی جڑ ونجن تے اساں اپنی اکھاں نال چا ویکھاں ساڈی زندگی وچ برات ویندی پئی ہوے برات علی دی ہوے براتی صدیق ہوے توجہ ہے انہاں دیاں براتاں وچ کنجر براتی بن کے آندن ڈھول مارن والے پیر وجاون والے نائیاں تے میراسیاں نو اپنا سگار بناندے انہاں کنجراں نو نچا نچا کے تے خسریاں دیاں محفلاں سجا کے اے براتاں کھن کے آندے آ تینو برات مدینے وکھاواں آ تینو برات مدینے دی وکھاواں جتھے علی دلہا پہ بندا ہے فاطمہ تو زہرا دلہن پہ بندی ہے محمد کریم سسر پہ بندا ہے علی داماد پہ بندا ہے ول جڑے ویلے برات ٹرنی ہے اس برات دا براتی یا تینو ابو بکر نظر آونا ہے اس برات دے او براتی جڑے زمین تے چلن تے اللہ دا رضی اللہ ستے پہن تے اللہ دا رضی اللہ کھاندے پہن تے اللہ دا رضی اللہ جاگدے پہن تے اللہ دا رضی اللہ او مشورہ کرن تے اللہ دا رضی اللہ حتیٰ کہ محمد پاک نو اللہ دے سونے انہاں نو دڑکا نہ دیوی میں راضی ہو گیا میں انہاں تے اے او برات جے دے اتے اللہ راضی ہے تے جڑی برات اے گھن کے آندا پے محمد پاک کناں وچ انگلی چپاوے چھڑی آواز بھی آ ونجے تے نبی پاک فرماندے اے آواز بانسری تے ڈھول تے کنجر دی آواز ہی میں محمد نو سننا پسند تے اے شدہ گھر وچ ملنگ لئی بیٹھا ہے گڈی وچ سفر کرے تے آتا یار تھوڑا جہا کوئی روح دی خزات لاویں ہا ملنگی انہاں نو لا کے گھنٹے گھنٹے ایک موٹر وے تے سفر پہ کرتے ہن بندے 5 بندے ہن ہو انجے گانے تے کنجر لگے پے ہن تے انجے بڑے ٹہک دے تے مہک دے ویندے پین اچانک گڈی ٹکرائی نا تے اس جگہ تے اگ لگی لاش ہی نظر کوئی نہ آئی جے بندہ اسے کنجرہ نو سندا سندا تے اتو اجل آ ونجے تے موت آ ونجے اس حال اچ اللہ دے دربار پیش ہوئے تا منہ کے وکھاسی اللہ سی تیرا منہ پہلے ہے محمد پاک دا امتی سڑاون جوگا بھی ہے تیرا نبی نال کوئی رشتہ بھی ہے کوئی تعلق بھی ہے تیرا نبی تے آواز سننا ہی پسند نہیں کرتا تو تا کرائے تے بندے لے آندا میں آواز سنن واسطے تو تا کرائے تے بندے مٹ نٹ لے کے انہاں نو کنجر بنا کے نچاندا میں اپنے شادیاں دے اندر اپنی محفلاں تے مجلس دی زینت بنانا میں جے اللہ دے دربار وچ بندہ اس حال وچ پہنچ ونجے ہے میری ذلت کے کوئی نہ مسلمان مردہ پہ ہوئے تے او دے کنچ قرآن دی آواز پہ آندی ہوئے مسلمان مردہ پہ اللہ اکبر تے او دی زبان تے جاری ہوئے یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی مردہ پہ ہوئے تے لا الہ الا اللہ محمد رسول اللہ واللہ دا نبی بھی تو زمانت کھلا دیندہ ہوئے من کان آخر کلامی ہی لا الہ الا اللہ داخل الجنہ کہ جدا آخری بول توحید اللہ ہویا اللہ اونو سدھا جنت داخل کرنا ہے دعا کرو کہ اللہ خاتمہ چنگا کرے زندگی اونی پونی تا بندہ ہر گزاری ویندا ہے
مگر اصل فکر کرنی چاہیے کہ آخری ٹائم سونا ہوئے، کیونکہ جس نبی دی امت چاں او نبی بڑا سونا ہے، اس نبی دی شریعت بڑی سونی ہے، اس نبی دی سنت بڑی سونی ہے، اس نبی دا طریقہ سلیقہ بڑا سونا ہے، اس واسطے تیرا عمل تے تیرا خاتمہ بھی سونا ہونا چاہیے۔ جاگ دے پے ہو؟ آج میرے خیال ہے تھوڑی جان نہیں چھٹ دی، آج کوئی ٹائم لگ ویسی چلے ونجا گے سارے دا ارادہ ہے شروع کرا، ہاتھ کھڑا کرو جڑے آدھو نہ کرو، ہاں ہاں تھوڑا جا تجربہ تے ہے نا تھوڑا، ڈرے بندے ہو، بہرحال سوچ سمجھ کے جواب دیتا کرو، اگو الیکشن آیا کھڑے بتا جیڑا آوے ہاتھ کھڑے کیتی بیٹھے ہو، سوچ سمجھ کے ہاتھ کھڑے کرائے، جاگ دے بندے ہو۔ وَلَا زَوَّجْتُ شَيْئًا مِّن بَنَاتِي، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے مشورہ دیتا ہے صحابہ کرام نے، حضرت علی نو مشورہ پسند آیا تے نبی کریم دے گھر ٹر ویندا ہے۔ آول طریقہ ہی ویک سونے دور دے سونے طریقے ویک، علی خود چلے آ گیا ہے، کسی نو وسیلہ نہیں بنایا تے وچ وڈ وڈیرے نو نہیں پایا کہ جناب تساں ہی ونجو تے فلانا ہی ونجو تے ول وڈ وڈیرے آخر پہلے کوئی مٹھائی دا ڈبہ تا گھنا ویا، پہلے ڈی آئی خان والا او جڑا حلوہ مشہور ہے او گھنا ویا، اساں پہلے کھاواں ہاں ول چاواں پیواں ہاں ول محفل گرماواں تے وقت تیری گل لگے ٹوراں ہاں، نا نا علی خود لگا ویندا ہے، چپ کر کے محمد پاک دے گھر بیٹھے، شرم تے حیا دا کھو بن کے بیٹھا ہوئے، سر اتنا ہی کریندا نہیں پیا، گل چلیندا ہی نہیں پیا، نبی کریم فرمایا ما خطبک یا علی، او علی کیویں آونا آیا ہے، اج آیا ہے شرما شرما کے آیا ہے، گل بھی نہیں پیا کریندا، سر اتنا جا کے ویکھدا بھی نہیں پیا، انہیں شرمولا بنیا بیٹھا ہے، خیر ہووے آدھا یا رسول اللہ اج میں تہاڈا مہمان اج میں تہاڈا مہمان بننا چاہتا، جڑے ویلے علی نے گل کیتی ہے نبی کریم نو اشارہ سمجھ آ گیا، اللہ دے پیغمبر نے کہا اہلاً سہلاً مرحبا، اہلاً سہلاً مرحبا، او علی تیرا آونا خیر آلاوے، تیرا آونا خیر آلاوے، اللہ تیرے قدمہ وچ برکت پاوے، تیرے آونے وچ خیر پاوے، جڑے ویلے علی مرتضی نے گل کیتی ہے اس ویلے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خولا نو یہ گل کیتی ہے کہ میں کسے بیٹی دے رشتے دی ہاں کیتی ہے تا اوویں اللہ دی اجازت نال کیتی ہے، اگر کسی نو اپنی میں بیوی بنائیے تا اللہ دی اجازت نال بنائے، اس واسطے جبریل امین میرے کولو آمدن آ کے نشان دہی کریں دیتے تا میں رشتے دی ہاں کریں دا ہوندا، حضرت علی المرتضی نبی کریم نے فرمایا چلو تیری میری گل ہو گئی، تیاری کر کیڑی شے لئی ودائی، شادی جو کرنا چاہتا ہے کتنی تیاری کیتی ہوئی، کوئی جہاز لے آئی، تو سا کیا دے ہوں دے ہو ہاں اے جہیز تساں آدھے ہو، تے جڑے ویلے سامان گھن کے گڈی چ رکھنا پوے نا محلہ پورا آندا ہے، پورا محلہ سامان گڈیاں تے ٹرالیاں چ لوڈ ہوئے، اے جہیز ہے کہ جہاز ہے، یہ تو ول جہاز بن گیا، ول ایڈا وڈا جہاز تیار کرن واسطے تیاری بھی تا اتنی لمبی ہوئے، اتنی وقت ہی لمبا ہوئے کہ بچی دے وال تک کم از کم چٹے تھی وجین،
وہ انتظار کریندیاں پلوتے کٹدیاں پیو نو رات سہندی ہوئے تے پتہ تا لگے کوئی جہاز تیار ہویا ہے مگر حضرت نبی کریم فرماندے علی کی شے لئی ودائے آکے ایک میرے کولو زرہ ہے تے ایک میرا گھوڑا ہے زرہ جڑی پا کے جہاد کریندا ہوندا گھوڑے جڑے تے سوار ہو کے میدان جہاد تے کارزار وچ لڑدا ہوندا اللہ دے پاک پیغمبر نے فرمایا گھوڑا اپنی سواری واسطے رکھ لے تے زرہ اپنی بیچ کی نکاح دی تیاری کر لے بس تیرا کم ہوندا پہ حضرت علی بھج کے ویندے نے بازار وچ اپنی زرہ بیچن واسطے اتفاقی اگو یار ملیا اتفاقی کہ عثمان غنی مل گیا آتا علی خیر ہوئے اج تا خوشی نال چہرہ چمکدا دمکدا پہ اج تے باغو بہار نظر آندا پہ آتا سائیں تانوں پتہ نہیں جیڑا مشورہ دیتا وے کم آ گیا ہے جیڑی گل دسی آوے گر دسے آوے او دے نال میرا کم بن گیا رشتہ طے ہو گیا میں تا تیاری وچ لگایا اے زرہ وچنی ہے ویچ کے تے اپنے حق مار دی رقم تیار کرنی ہے اللہ دے پاک پیغمبر دا یار عثمان دے انہیں پسینے نہ کڑتے بازار دے اندر ون کے انہیں وقت نہ ضائع کر کتنے پیسے نہیں مانگ آکھے بس 450 درہم چا دے وہ تے اے زرہ تُسا چاہ گنو حضرت عثمان کا ایک آنا بھی گھٹ نہ کر زرہ میرے حوالے کرتے پیسے تو چاہ گنو حضرت علی پیسے گن کی دے انہاں زرہ چاہ کے دی حضرت علی یا مڑن لگے تے آکھن لگے محلن یا علی ٹھہرو علی کدے ویندا پہ آکھے نبی پاک دو ویندا پہ انہاں نو دسنے تیاری ہو گئی آکھے اے تھوڑا جہا تھیلے وچ سامان نہیں اے میرے طرف ہدیہ لئی وج وہ 450 درہم توجہ ہے انہوں دتا تے ول جیڑی زرہ لئی ہے اسے زرے نو لپیٹ کے ود حضرت علی دے حوالے کیتی تے آکھن لگے جیڑے ویلے جہاد تے یہ توفہ اتے چپاویں جہاد تو کرے سے تے ثواب عثمان نو بھی لبدا راسی ان محبتہ کے کوئی نہ